سجنو، ٹائم ہو گیا شام دے 7۔ اعظم رانجھا صاحب، اوہناں دے سنگی ایتھے آئے نیں کالج دے وچ۔ آئے تاں 2 گھنٹے ہو گئے نیں تے آئے بڑے کاہلے کاہلے ہی ہن۔ ترلا سائیں کیتا ہے کہ ٹک جاؤ، دھند وی نے، موسم وی خراب ہے، حالات وی ایتھے ساڈے کول جپیاں چوں گزر کے جانا بڑا اوکھڑا ہی ہوندا ہے، حالات خراب وی ہوندے نیں ساڈے کول ہمیشہ ہی۔ ضد کیتی کھلوتے نیں۔ تے اگے اک میں شعر سنایا وی ہے کہ ساڈا اک سجن نے سلیم واگرا صاحب، فوت ہو گئے، اللہ تعالیٰ اوہناں دی مغفرت کرے۔ اس کالج وچ اپنا میں شعر سنایا ہے کہ کچیاں پنسلاں قلم دواتاں کھا گئیاں۔ واہ۔ کچیاں پنسلاں قلم دواتاں کھا گئیاں، ترکھیاں گڈیاں راہ دیاں راتاں کھا گئیاں۔ رانجھا صاحب بڑی ساڈی ثقافت دی گل کردے نیں، کلچر دی گل کردے نیں، تے سانوں ایہہ وی پتہ ہونا چاہیدا ہے کہ دوپراں تے رات رہنی وی پرانے کلچر دا حصہ ہے۔ گڈیاں جیڈیاں وی ترکھیاں ہو گئیاں نا، دل اوتھے ہی دھڑکدے پئے نیں تے اوتھے ہی رہندے نیں۔ تے دلاں دے سکون واسطے سجناں کول ٹک جانا رحمت ہی ہوندی ہے۔ تے ساڈے کول جیہڑے لوک اج کل ایہہ راتاں رہنا گھٹ کر گئے، اوہدی اک وڈا کارن وڈیاں گڈیاں آ گئیاں جیہڑیاں سہولتاں کر دتیاں جی۔ مرضی ہے جی۔ او جپا صاحب، او ناں نہیں لیندا، او ثقافت ہوندی ہے، بندے کڑی ویندے ناں لے کے آکھیا، او جٹا کسے کمیاں نوں گھلیا نا بوٹی تاں، او اوہدا دھیان لگا وا تے ہٹیا تریجے دیہاڑے۔ آ توڑ اپنا کھلوتا ہی دل کھویا ہوئے، ہن چودھری دڑکنا۔ اگوں ٹھڈے اس جٹے تو اس ایک تے زمیندار نوں کر۔ پر بنے کر، ہاں، پر بنے کر۔ اس گلاں نوں اثر بھی ہن ہاں تے دیہاڑ جپا صاحب نال گزاری بیٹھے، پر انہاں دے نال ہن پھٹ ایڈا ہے۔ بھئی نہ ساڈا بہنا تے دل پیا کردا ہے، نہ انہاں دا گھلنا تے دل پیا کردا ہے۔ پر سچی گل ایہہ ہے، بھئی ایہہ گھر جیہڑا ہے، بڑے چھکیندے ہی ہے جی، واہ جی کوئی نہیں ہے، اٹھنوں بھی 8 وجے، بندے نوں تے اٹھنا پوندا ہے۔ ہن ایہہ رات ادھی لگ گئی، تے ہن جپا صاحب تسی راضی ہو کے میں اجازت دیو، ہن سانوں میں کوئی نہ دیو، بس ثقافت دے مخالف ہو۔ جی ٹھیک ہے، اگوں تسی آپ دسو، میں ٹائم کو جاون دا ہے جناب، جیہڑے ٹائم تے دل کیتے کھڑوتے ہیں۔ ہاں، ویلا، بہت شکریہ۔ ویلا کو ویلا، پر گھر ویندے تے مکے ویندے دا دن ہوڑی دا نہیں۔